بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام دوستاں نوں السلام علیکم۔ اج میرے نال جیہڑی ہستی موجود اے، جیہڑے میرے دوست خاص تہانوں موجود نیں، ایہناں دا تعارف کراواں گا۔ جیہڑے لوک نہیں جاندے، اوہناں واسطے تعارف اے کہ جناب، ایہہ میرے دوست عبدالکریم صاحب، بہت ہی پیارے، ہر دل عزیز، بہت اچھے انسان، محنتی اور قابل۔ ایہہ ساریاں خاصیتاں ایہناں چ پائیاں جاندیاں۔ اور ایہہ میرے پیارے دوست، ایہناں دا تعلق جناب ڈیرہ غازی خان، کوٹ چھٹہ نال اے۔ ایہہ جناب سپیشل ملن واسطے آئے نیں تے ایہناں دا شکریہ وی ادا کردے آں کہ سانوں اینی دوروں تشریف لے کے آئے ساڈے کول۔ تے بہت ہی ساڈا ایہناں نال اچھا وقت گزریا سی، بہت ہی پیارا وقت گزریا سی۔ تے ایہناں نال رہ کے اسیں بڑے مطلب اچھے کم کیتے اور ایہناں نے ساڈے نال تعاون کیتا ہر جگہ تے۔ ساڈے بڑے پیارے دوست سی، اس واسطے ایہناں دا وی دل کیتا، ساڈا وی دل کیتا تے ایہہ ساڈے کول ملن آ گئے۔ تے ایہناں دا جناب بہت بہت شکریہ ادا کردے آں تے اور ایہناں واسطے اسیں دعا وی کردے آں کہ اللہ تعالیٰ ایہناں نوں سدا خوش رکھے اور ایہناں دی فیملی نوں وی۔ ایہہ جناب سپیشل آئے ہن ڈیرہ غازی خان توں سانوں ملن واسطے آئے۔ تے ایہناں نوں ہن جناب اسیں اپنے ویلکم کردے آں، آئے نیں ساڈے کول۔ تے ہن اسیں ذرا کہندے سی ذرا بازار وی جانا، کھدر شدر دا سوٹ شوٹ لینا سی۔ تے میں کہیا چلو جی تہانوں اوہ وی لے دئیے، کوئی کھدر شدر تہانوں گفٹ لے دئیے۔ اچھا۔ ہیں؟ 4:20 دے؟ 1:40، 3 بجے۔ ہاں، 4:20۔ آخری آ اوہ؟ اس توں بعد وی اے؟ ہر گھنٹے بعد۔ ہر گھنٹے بعد۔ اچھا، اچھا، اچھا۔ ہن جناب کریم صاحب اپنی سیٹ بک کرا رہے آ۔ میں کہیا تسیں ٹکٹ لوو تے ٹکٹ لے کے تے فیر چلنے آں واپس، تاکہ تہانوں آسانی ہووے، دوبارہ بہن واسطے آن گے اور فیر آ کے سیٹ تے بہن گے تے کوئی ٹینشن نہیں ہوئے گی، تے ورنہ فیر موقع تے سیٹ نہیں ملدی تے اوہ فیر سیٹ ایڈوانس کرانی پیندی اے۔ تے اس واسطے میں کہیا تسیں سیٹ کراؤ، سیٹ کرا کے جناب سیٹ نوں کرا لئی اے۔ تے جناب ہن اوہ کریم صاحب ذرا لاری اڈے دے وچ پھردے نیں، گڈیاں والے اڈے چ، تے جائزہ لے رہے نیں۔ تے ایہہ جناب نال نیازی بس سروس وی کھڑی اے۔ ایہہ مختلف گڈیاں آ جا رہے۔ ایہہ لاری اڈا کماریے دا مین۔ تے ایتھے ہن سیٹ کرا آئے آں، نالے کھدر دے سوٹ وی جناب لے دتے کریم صاحب نوں۔ تے چلو، کوئی کماریے دی یاد آندی رہے گی ساڈے شہر دی۔ تے اسیں ایہناں نوں بہت شکریہ ادا کردے ایہناں دا۔ ہن جناب اسیں آئے آں، میں کہیا کریم صاحب نوں گنے دا رس انجوائے کرائیے۔ ایتھے جناب گنے دا رس انجوائے کیتا تے کریم صاحب دی کال آ گئی، ذرا کال اٹینڈ کر رہیا سی۔ ایہہ اسیں کھڑے آں اس ٹائم کماریہ مین روڈ، چیچہ وطنی روڈ کماریہ، جیہڑا سٹی تھانے دے نزدیک، تھانے موڑ توں اگلی سائیڈ تے سٹی تھانے دے نزدیک کھڑے آں۔ تے ایتھے اسیں رس پیتا اے، گنے دا جوس۔ تے اس توں بعد جناب ہن بس ہی بس وقت گزار رہے سیگے تے واپسی چلدے آں ہن۔ واپس گھر آ گئے آں تے دکان تے باہر ذرا تھوڑا انجوائے کر رہے سی، دھپ نگھی سی، اچھی، موسم اچھا سیگا، بڑا خوشگوار موسم، زبردست، الحمدللہ۔ تے دھند شند نہیں پئی، دھپ نکلی سی تے کریم صاحب دی کال آ گئی تے کال سن رہیا سی۔ تے بلکہ کال دس رہیا سی کر کے، میں آ رہیا بھئی، تیاری کر کے رکھو، کوئی ککڑ شکڑ ڈھاہ کے رکھو، ہیں۔ تے ہن ایہہ اسیں دکان تے باہر اپنے چوک چ ہی کھڑے آں تے گپ شپ لا رہے سی، دھپ سیک رہے سی ذرا۔ تے ایتھے جناب ایہہ دکان تے باہر ہی کھڑے آں تے بڑا پیارا موسم اے، بڑا مزیدار، کہ مزہ آیا۔ کریم صاحب دے نال بڑی اچھی گپ شپ ہوئی۔ اج تیسرے دن کریم صاحب نے جناب واپسی تیاری کر لئی، کہندے جی میں لازمی جانا۔ میں تاں کہہ رہیا رہوو ساڈے کول، ذرا انجوائے کرو تھوڑا جیہا۔ تے کہندے نہیں، واپس جانا تے ڈیوٹی تے وی جانا۔ تے اس واسطے جناب سیٹ کرائی سی، گڈی لگی پئی اے، اڈے چ اسیں آ گئے۔ تے کریم صاحب دا جناب اسیں شکریہ ادا کردے آں۔ کریم صاحب، تسیں ساڈے کول آئے ایڈی دوروں تے ٹائم کڈھ کے ایس مصروف دور دے وچ، تے اسیں تہاڈا بہت بہت شکریہ ادا کردے آں کہ تسیں سانوں اتنا قیمتی ٹائم دتا اور سانوں خدمت دا موقع دتا۔ تے کریم صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ اور فیر وی انشاءاللہ ملاقات ہوندی رہے گی تے آندے جاندے رہیو ساڈے کول۔ اسیں وی انشاءاللہ تہاڈے کول چکر ضرور لاواں گے۔ کریم صاحب the area, گھر ضرور دیکھاں گے انشاءاللہ، ڈیرہ غازی خان، کوٹ چھٹہ جاواں گے انشاءاللہ۔ تے تہاڈا فیر وی شکریہ ادا کردے آں۔ بہت شکریہ جی کریم صاحب۔ ہن تسیں فیر جا رہے او؟ ہیں؟ میں تاں کہندا رہ لو ہور۔ بس سر، ہیں؟ دعا کرو اللہ پاک۔ کیسی رہی تہاڈی وزٹ؟ بہت اچھی۔ کمالیہ دی؟ بہت اچھی، بہت اچھی۔ بڑا صاف ستھرا شہر ہے جی کمالیہ۔ ہاں۔ مہمان نواز لوگ نیں ادھر۔ تے ماشاءاللہ۔ چلو جی، دعا کریو ساڈے واسطے، تہاڈے واسطے دعا کراں گے۔ انشاءاللہ۔ تے انشاءاللہ بہت اچھی ملاقات رہی۔ ہاں، انشاءاللہ۔ تے بہت شکریہ۔ انشاءاللہ۔ چلو جی، اللہ حافظ۔ بہہ گئے جی گڈی چ؟ ٹھیک ہے جی فیر، اللہ حافظ۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ Thanks for watching. Please subscribe my YouTube channel Punjabi Dera Kamalia.